میں لینی اے بائیک نہ لینی اے کار، میں لے نہیں سکدا کیونکہ میں بے روزگار، بھین دی سری۔ او یار، ایہہ ویکھ، ایہنے نویں گڈی لئی آ 5 کروڑ روپے دی، اوڈی انٹرو GT۔ توں پہلاں ایہہ جناب تسی ویڈیو ویکھو تے فیر اسی کرنے آں ایس ویڈیو دا پورا خلاصہ، پورا پوسٹ مارٹم۔ لو جی سجنو، ویڈیو ویکھی جے، ایہدے وچ جیہڑا جی اساں پرفارم کیتا نا، اوہ دسن دا مقصد ایہہ وے، تے مقصد ایہہ وے، اوہ سیانے لوک کہندے نیں نا کہ پیسہ جیہڑا ہے نا، اوہ کنجراں دے کول وی بڑا ہوندا ہے، لیکن عزت نہیں ہوندی۔ السلام علیکم میرے ببر شیرو، میرے ویرو، میرے بھراؤ، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنا تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ جی، اسی وی بالکل ٹھیک ٹھاک ہاں۔ تے ساڈی رب اگے دعا ہے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں، ہمیشہ خوش رہن، آباد رہن۔ تے ویڈیو شروع کرن توں پہلاں جی اک چھوٹا جیہا کم کر لو۔ جیہڑے دوست میرے چینل تے نئے نیں نا، سب توں پہلاں جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تے اس توں بعد کرنے جی اسی ویڈیو سٹارٹ۔ سب توں پہلاں ایہہ جناب تسی ویڈیو ویکھو تے فیر اسی کرنے آں ایس ویڈیو دا پورا خلاصہ، پورا پوسٹ مارٹم۔ میں لینی اے بائیک نہ لینی اے کار، میں لے نہیں سکدا کیونکہ میں بے روزگار، بھین دی سری۔ او یار، ایہہ ویکھ، ایہنے نویں گڈی لئی آ 5 کروڑ روپے دی، اوڈی انٹرو GT۔ او 3 کلومیٹر دور پنڈ آئے اسی جتھوں، بھین دی شاید کول 5 کروڑ آیا کتھوں؟ ہاں۔ او یار، ایہہ بڑا وڈا یوٹیوبر ای، یوٹیوب تے ویڈیو پوسٹ کر کے تے مالو کماندا ای بڑا جیہا۔ او 50,000 وی میں رکھیا ہے گھر، ہن میں وی لاں گا کیمرہ تے بناں گا ولاگر۔ ہاں۔ او بھائی، توں تے ولاگر بن ای نہیں سکدا، کیونکہ تیرے کول تے بیوی کوئی نہیں۔ اج اسی لے کے آئے گھر نواں ٹی وی۔ او پاگلا، میں کی کرنا ویڈیو چ بیوی؟ او بھائی، تیری بیوی ہوئے گی نا۔ او پاگلا، لوکاں تینوں نہیں ویکھنا، تیری بیوی نوں ویکھنا، تیری فیملی نوں ویکھنا۔ تسی دوویں اکٹھے ویڈیو بناؤ گے، صبح اٹھدیاں دی، رات نوں سوندیاں دی، تے فیر ای اللہ دے بندیا، لوکی تہانوں ویو مارن دے، لائک مارن دے، تے فیر مالو آئے گا بڑا جیہا۔ توں تے میرے سارے پلان ای بدل دتے نیں یکدم۔ بھین دی سری، میں نہیں کرنا کنجر والا کم۔ ہاں۔ لو جی سجنو، ویڈیو ویکھی جے، ایہدے وچ جیہڑا جی اساں پرفارم کیتا نا، اوہ دسن دا مقصد ایہہ وے کہ بندہ کہن ڈیا جناب کہ میں اک موٹر سائیکل لینی ہے تے اک کار لینی ہے، تے میں ایس واسطے نہیں لے سکدا کیونکہ میں بالکل نا ویہلا واں، نکما واں، ایس واسطے نہیں لے سکدا۔ غریب کھڑا دوست کہندا، یار آہ ویکھ، ایہنے نویں گڈی لئی آ 5 کروڑ روپے دی، تے اوہ جناب اگوں کہندا کہ میں وی جناب پنڈوں نکل کے تے میں جناب کراں گا کوئی کم، تے میں وی جناب کوئی گڈی لاں گا۔ اوہنے کہیا، یار، ایہہ بڑا وڈا اک یوٹیوبر ہے تے یوٹیوب تے کردا ہے اپنا ویڈیو پوسٹ، تے فیر بڑا جیہا مال کماندا ہے۔ تے اوہ اگوں جناب شاعری دے وچ اک شعر بولدا ہے، اوہ کہندا، یار توں ولاگر نہیں بن سکدا کیونکہ تیرے کول بیوی کوئی نہیں، تیرے کول تے بڈھی کوئی نہیں۔ اوہنے کہیا، یار میں کی کرنا وے اپنا بڈھی نوں، میں اپنے ویڈیو اس طرح بناواں گا۔ تے اوہ کہندا، جناب پاگلا، لوکاں تیری بیوی نوں ویکھنا، تینوں نہیں ویکھنا، توں پاگل ہے۔ تیری بیوی نوں ویکھن دے، تیری فیملی نوں ویکھن دے، تسی اکٹھے مل کے جیہڑا نا اوہ ولاگ بناؤ گے تے فیر اللہ دے بندیا لوک تینوں پسند کرن دے، لوک تیری ویڈیو نوں لائک کرن دے، کمنٹ کرن دے۔ تے اوہ کہندا، یار اگر ایہی کم ہے نا تے میں ایہہ کم نہیں کرنا کیونکہ ایہہ کم ہے کنجراں والا۔ مقصد ایہہ وے، اوہ سیانے لوک کہندے نیں نا کہ پیسہ جیہڑا ہے نا، اوہ کنجراں دے کول وی بڑا ہوندا ہے، لیکن عزت نہیں ہوندی۔ یار، پتہ نہیں کی گل ہے، بے شمار یوٹیوب دے اوپر ایسے لوک نیں کہ صرف پیسے دی خاطر، پیسے نوں اوہناں اپنا سارا کجھ بنایا۔ ذرا اوہناں نوں غیرت دا، ذرا اوہناں نوں اپنی عزت دا احساس نہیں کہ ایہہ اوہ چیز ہے جیہنوں رب نے چھپان دا حکم دتا ہے۔ ایہہ اوہ چیز ہے کہ جیہدے محرم توں بغیر حج نہیں ہو سکدا، غیر محرم دے نال حج نہیں ہو سکدا، محرم ہوئے گا تے حج ہوئے گا۔ اور رب نے اپنے گھر وچ جان واسطے محرم منگیا، کلیاں اپنے گھر وی نہیں بلایا۔ تسی ایہہ دسو، غلاف جیہڑا چڑھیا ہے، اوہ قرآن پاک نوں چڑھیا، خانہ کعبہ نوں چڑھیا، کیونکہ تعظیم والیاں جگہ نیں۔ اس طرح ہی مسلمان عورت جیہڑی نا، ایہہ ادب والی، تعظیم والی تے عزت والی ہے۔ ایہنوں حجاب دا حکم وی ایسے واسطے کیہا۔ تسی ایہہ ویکھدے او کہ مکھیاں جیہڑیاں نا ہمیشہ گند دے اتے بہندیاں نیں، تے ایس واسطے اسی گند نہیں، ساڈے اتے مکھیاں بہن، ساڈے اتے جناب گندیاں نظراں جیہڑیاں نا ساڈیاں عورتاں دے اتے پین۔ تے ویڈیو بناؤ، اپنا کنٹینٹ پیش کرو۔ تسی بھائی بھائی او تے بھائیاں والے کم کرو۔ ایہہ بڈھیاں والا کم، بڈھیاں نوں وچ لیانا، فحاشی پھیلانی، ایہہ کوئی کم نہیں۔ پردے چ رہ کے وی جیہڑے کردے نیں نا، اوہ وی اس چیز نوں ذہن دے وچ رکھن کہ عورتاں نوں جیہڑا نا وکھان دا حکم کتے وی نہیں آیا۔ عورتاں دی تے تصویر وی جیہڑی ہے نا، اوہ جائز نہیں اسلام نے دتی دی۔ تے اسی جناب جدھر مرضی جو مرضی کری جانے آں۔ امید کراں گا جی، ایہہ میرا جیہڑا چھوٹا جیہا میسج ہے، ایہہ تہانوں پسند آئے گا اور تسی ایہنوں پسند کرو گے۔ اگر میری چھوٹی جیہی کاوش تہانوں لگے چنگی، تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک بروقت پہنچدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔